اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہمارے چینل دعوت قرآن و حدیث کو لائک کریں اور بیل کا بٹن دبانا مت بھولیں۔ جزاکم اللہ۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی۔ رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ رب زدنی علما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر ہون تک سانو اپنا قرآن سنن دی توفیق عطا فرمائی ہے۔
اللہ اپنی بارگاہ کے اندر منظور فرمائے اور انشاءاللہ اللہ منظور فرمائے گا۔ دوستوں مولانا قاری عصمت اللہ صاحب دی تساں بات سنی اور بھی کئی علماء کرام دی بات سنی ہوئے گی۔ میں اللہ کے دعا کرنا اللہ علماء دی زندگی چ برکت فرمائے اور میں بھی انشاءاللہ کوشش کراں گا اللہ کچھ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ توجہ نال دھیان نال سننا، اس کر کے اللہ پاک فرماندے نے اج میریاں گلاں تو دھیان نال سنے گا نا، کل قیامت نو تینوں لوڑاں پین گیاں تے میں بھی تیریاں دھیان نال سناں گا۔ اللہ آندے نے جے تو میریاں دھیان نال نہ سنیاں تے میں بھی تیریاں قیامت نو دھیان نال کوئی نہیں سننیاں۔ دوستوں اصل چ نا دوستی اللہ پاک نال ہونی چاہیے، محبت تے پیار اللہ پاک نال ہونا چاہیے، دل دا مول بھی متوجہ اللہ والے ہونا چاہیے۔ اس کر کے اللہ پاک فرماندے نے تو جدوں میرا بن جائے گا میں تیرا بن جاواں گا۔ جدوں انسان ہر پاسوں توڑ کے نا اللہ نال لا لے، اللہ ذوالجلال دی قسمیں انسان پھر زمین تے تردا ہے، اے دے تذکرے عرش عظیم تے ہوندے نے۔ کہندے نے نا کوئی جنگل چ بکریاں چھیڑو چار رہا سی، ایدیاں بکریاں چ بگیاڑ پھر رہے سن، چیتے پھر رہے سن، اینے کول نماز لیتی ہوئی، ایک مسافر گزریا، انہیں دیکھیا ایدیاں بکریاں نو بگیاڑ کچھ کہندے ہی نہیں، اے نماز تو فارغ ہویا نا، اے کہندا ہے بھائی اللہ والیاں تیریاں بکریاں تے بگیاڑاں نے آپس میں صلح کدوں کودی کیتی ہے؟ اے کہندا جدوں دی رب نال میں صلح کر لی ہے، انہاں نے آپ ہی صلح کر لی ہے۔ اللہ سانو اپنے نال صلح کرن دی توفیق عطا فرمائے۔ میں ایک نکا جا واقعہ بیان کر کے نا اپنی تقریر انشاءاللہ شروع کراں گا۔ امام غزالی رحمت اللہ علیہ نے بڑا ایک عجیب و غریب واقعہ لکھیا، فرماندے نے چار چور تے پنجواں انہاں دا سردار ڈاکو، اے دا نام عبداللہ ہے، اے ڈاکا مارن لی نا جا رہے نے پروگرام پا کے تے راہ چ ایک مقام تے گئے نا، اے جڑا ڈاکواں دا سردار ہے اینوں لیٹرین دی حاجت ہو گئی تے نال دیاں نو کہن لگا تسی انج کرو ایتھے تاش کھلار کے نا تے دو بازیاں لا لو تے میں ذرا لیٹرین ہو آواں۔ انہوں نے تاش چھوڑ دیتے، پتے کھلار دیتے، تاش کھیڈن لگ پے، یہ پرے چلا گیا ایک ٹبے دے اولے بیٹھ کے نا قضائے حاجت کر رہے ہیں تے کی دیکھدا ہے کول ایک درخت ہے، ایک نال ہور درخت ہے، اس درخت تو کوا اڑدا ہے، اس درخت پہ آ کے بیٹھ جاندا ہے، پھر آندا ہے، بار بار آ جا رہا ہے۔ یہ ڈاکواں دا سردار بڑا پریشان، کہندا ہے پتہ نہیں اس کوے نو کی ہے، اتوں اڑتا ہے اتنے جا بہتا ہے، اتوں پھر اڑتا اتنے جا بہتا ہے، بڑا حیران یہ فارغ ہویا نا تے لگوٹا پا کے درخت اتنے چڑھ گیا، کندا ٹپن دا ول تے اگے ہی سی، درخت تے چڑھ کے نا یہ کہندا ذرا دیکھاں تے صحیح ماجرا کی ہے، دیکھدا ہے درخت اتنے ایک وڈی ساری کھڈ ہے، اس کھڈ دے اندر ایک بہت بڑا سپ بیٹھا ہے تے سپ بھی کیسا ہے اکاں تو انا، یہ دیکھدا ہے کوا اپنی چونج چ چوگ پا کے نا خوراک پا کے تے انے سپ دے منہ چ پا رہا ہے۔ تے حیران ہو گیا، اپنے آپ کو مخاطب کر کے کہندا ہے اوے عبداللہ جیڑے رزق دے پیچھے تو دھکے کھا رہے ہیں، جیڑی رو دی پیچھے تو ڈاکے مار رہے ہیں، لوکاں دیاں ٹگیاں وسیاں چھڑ رہے ہیں، جھگے لوٹ رہے ہیں، او تے اللہ نے انیاں سپاں واسطے کھڈاں چ بندوبست کر دیتا ہے تے تھلے اتریا نا تے کہندا اج تو بعد سچی توبہ۔ دعا کرو اللہ سانو بھی سچی توبہ نصیب فرمائے۔ تے نال جان جا کے پتہ کی آندا سٹو پرے پتے تے واپس مڑ چلو۔ وہ کہن لگے کی گل لگے چیکنگ گیا بھئی ناکا ہے اگے پولیس دا؟ کہندا ناکا نہیں، اللہ کو ڈر گیا تے سچی توبہ کر لی۔ یہ کہندے نے جے تیری توبہ ہے تے ساڈی بھی توبہ، تیرا ہی صدقہ جاریہ تے اسی کھا رہے سن، جے تو ڈر گیا تے اسی بھی ڈر گئے۔ تے اے پھر کہندا ہے سچی توبہ کرو۔ یہ کہن لگے سچی توبہ کداں کریے؟ کہندا ہے آ جڑا ادھا ادھا تھان پگڑیاں دا سر تے بدھا جے نا یہ بھی حرام دیاں پیساں دا لا کے سٹ دیو، آ جڑے گل چ کرتے پائے جے نا یہ بھی لا کے سٹ دیو، دھوتیاں بھی لا کے سٹ دیو، تیر جناب لگوٹیاں پا لو، خصے بھی لا کے سٹ دیو۔ کہندا ہے سچی توبہ کرو، جڑا اللہ خوراک دا بندوبست کرے گا وہ لباس دا بھی بندوبست کرے گا۔ اللہ سچی توبہ دی ہمت نصیب فرمائے۔ تے ساڈی توبہ پتہ کہو جی آ ڈرائیوراں نو کدی ویکھیا جے نا
کوئی بس وجی پی ہو ٹالی چ یا کوئی ویگن وجی پی ہو نا تے دوروں ہی ویکھ کے ایک انگل لان کے زبان اتنے پھر لان کے پیر نو پھر کان نو نال آکھن گے توبہ توبہ تے تھوڑا جا گان لگن گے نا پھر وہی دھی دی بہن دی جو پجان گے اللہ ہی ہدایت نصیب فرمائے اے کہن لگا سچی توبہ کرو سچی توبہ کر لی تے واپس مڑے جا رہے ہیں لگوٹیاں پا کے نا اے نگے درویش بن کے جا رہے ہیں ہن انتظام ہون لگا ہے جدو اللہ دا انسان بن جانا اللہ پاک فرماندے نے فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اے میرے بندے تو مینوں یاد کر میں تینوں یاد کرانگا تو میریاں نعمتاں کھا کھا کے شکرانے ادا کریا کر کفر نہ کریا کر جے تو مینوں پنج چک چ بیٹھ کے یاد کرے گا اللہ پاک فرماندے نے میں عرشاں تے یاد کرانگا اے پانچ نانگے درویش بن کے جا رہے ہیں سچی توبہ کر کے گاں گئے نا تے مولانا لکھتے ہیں ایک نابینی مائی بیٹھی اکھاں تو انی اینے آواز سنی نا تے فرماندے نے کھڑک پیران دا سنیا تے اٹھ کے مائی نے آگ سنایا اور جان والے او وچ تو ساڈے کوئی ہے عبداللہ آیا اے مائی کہندی ہے جان والے او مسافرو تواڈے کوئی عبداللہ نامی بندہ ہے تے اے ڈاکواں دا سردار کہندا ہے میں اگے ہو کیا خالہ جی سلام علیکم میں ہوئی ہاں تے او کہندی کنے جنے ہو امام غزالی رحمت اللہ علیہ لکھدے نے اے کہندا بی بی اسی 5 جنے ہاں تے او مائی کہندی ہے آ لو 5 پگاں سر تے بنو 5 لاچے بنو 5 کرتے پا لو 5 کھسے پا لو چلو میرے نال روٹی کھا کے پھر جدھر جانا ہو جائے جی اگے اگے بی بی تری جا رہی ہے پیچھے پیچھے 5 ناگے درویش جا رہے ہیں تے بی بی دے گھر پہنچ گیا نا تے 5 پلنگ بچھے ہوئے اتنے دورا لگیاں ہوئی سرانے لگے ہوئے مائی نے بڑا پور تکلب کھانا کھلایا تے کھانا کھوا کے نا کہندی ہون جاؤ تے اے عبداللہ نامی آندا ہے کہ چلو ٹھار بن گئی ہے لنگدیا ٹپدیا مائی کو روٹی کھاواں گے پانی پیواں گے دروازے چ کھلو کے نا تے پیچھے نو منہ کر کے آندا ہے مائی کو پوچھ لواں بھی مینوں تینوں میرا بھیج کنے دتا ہے اوتھے کھلو کے نا پیچھے نو منہ کر کے آندا ہے او کہ عبداللہ کس دسیا تینوں تے نام میرا اے مائی کے آج اس رب نال کر لی تو اج صلح صفائی جیڑے اللہ نال صلح کیتی نا اونے مینوں دسیا تو بھائیوں میرا مطلب ہے کہ اللہ نال دوستی ہونی چاہیے پیار تے محبت اللہ نال ہونا چاہیے حاجت روا مشکل کشاں نفع نقصان دا مالک صرف اور صرف اللہ نو سمجھنا چاہیے میں اپنی بات شروع کراں اللہ دے پاک پیغمبر جناب محمد ذرا گج وج کے درود پڑھو نا اللہ پاک تواڈے سارے دا آنا قبول فرمائے میں اج ایویں قابو آ گیا بڑی دوروں بڑی کوشش کیتی اللہ کے بڑیاں دعاواں کیتیاں یا اللہ وعدے دی خلاف ورزی کدے کیتی نہیں مولا اج بھی نہ ہون دی پر کی کریے ساڈیاں سڑکاں گھنٹا گھنٹا ٹریفک راہ رکی رہی گھنٹا گھنٹا بہرحال اللہ ساڈے ملک دے حال تے رحم فرمائے اللہ دے پاک پیغمبر ایک دن بیٹھیاں اعلان فرماندے نے اے میرے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ فرماندے نے اے میرے صحابیو غور نال سن لو آپ فرماندے نے فلانا بندہ جتھے مل جائے اوتھے ہی مار چھڑنا ہے اے دا خون معاف ہے اللہ دے نبی دی نبوت والی زبان وچوں اے آرڈر جاری ہو گیا آپ فرماندے نے فلانا بندہ جتھے مل جائے مار چھڑنا ہے لیکن 5 چک دے رہن والے ہو دوستو تے گردوں نواں تو آن والے ہو فیصلے زمین تے نہیں ہوندے بلکہ عرش عظیم تے ہوندے نے جو بندہ چاہے نہیں ہو سکتا جو اللہ چاہے ہو سکتا ہے جو اللہ چاہے وہ ہوندا ہے آ ویکھے نا ایک پیغمبر ہے میرے تیرے پیرو مرشد ساری کائنات دے سردار اے دا سکا چاچا ہے تے ایک علی رضی اللہ تعالی ہو جنوں لوگ مشکل کشاں دے نے اے دا سکا باپ ہے دیکھنا جان نکری ہے تے میرے تیرے پیرو مرشد ساری کائنات دے سردار ترلے پہ لیندے نے آپ فرماندے نے اوے چاچا میرے
کان چی کلمہ پڑھ دے تے کول ابو جہل اینڈ کمپنی بیٹھے ہوئے سن ابو جہل کہندا ہے بڈھیا ویکھی کتے جان لگیا ہار نہ جائیں ہاری نام چاچا اودا ہی فوت ہو گیا نبی بھی پریشان علی بھی پریشان رضی اللہ تعالی ہو اللہ دے پاک پیغمبر بھی پریشان حضرت علی کرم اللہ وجہ پریشان اللہ نے آسمان تو نا قرآن نازل فرما دیتا فرمایا سونیا پریشان ہون دی لوڑ نہیں میرا قانون سنو اللہ جی کی ہے اللہ پاک فرماندے نے انکا لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء وَهُوَ عَالَمُ بِالْمُهْتَدِينَ اللہ پاک فرماندے نے سونیا جنوں تو چاہے ہدایت نہیں دے سکتا جنوں میں چاہاں ہدایت مل سکتی ہے فیصلے زمین تے نہیں ہوندے بلکہ عرش عظیم تے ہوندے نے ادھروں میرے نبی نے آرڈر جاری کر دیتا او بندہ جتھے میں جائے مار چھڑنا ہے حافظ ابن حجر رحمہ اللہ فتح الباری کے لکھ دے ادھروں نا صحابہ دی جماعت گئی رات نو پہرا دے رہے نے تے قدرتی وہی بندہ ہتھے چڑھ گیا تھوڑی جی لڑائی ہوئی صحابہ گرفتار کر لیا اللہ اکبر اللہ تے گرفتار کر کے لیا کے نا پتہ کی کیتا حافظ ابن حجر رحمہ اللہ لکھ دے لیا کہ نا اس پلید بندے نو مسجد دے پاک تھمے نال بن دیتا مسجد دے پاک حالانکہ مشرک ایک غیر مذہب دا بندہ ہے صحابیاں نے یہ بھی نہ سوچیا بھئی اللہ دے رسول دی مسجد پٹی جائے گی اگے تو لوگ آندے سی نا بھی فلانا ساڈی مسجد ہے مسجد پٹی گئی ہن تے خیر الحمدللہ اللہ دا بڑا کرم ہو گیا جدھر ویکھیے لوگ تڑا تڑ بھابی ہو رہے ہیں کہ نہیں یہ پکی گل جے پتا کیوں ایک تے اس واسطے کہ مہنگائی اینی ہے روز ختم دوانے کہڑے سوکھے نعرہ تکبیر حق الحدیث حق الحدیث شریف اللہ زندہ باد دیکھو نا ایمان نال دسو بھی نریاں علماں تے ختم دوانا تے سوکھا ہے تے اے جیاں کوڑیاں پھکیاں چیزاں تے ختم پھردا ہی نہیں اس واسطے لوگ آندے نے تڑا تڑا اہل حدیث ہو پھر ایک یہ بھی بات ہے جے یہ مسلک بھی کھڑا ہے اہل حدیثاں بندیاں چ نقص ہو سکتا ہے پر اللہ دی قسمیں مسلک چ نقص نہیں بندہ غلطی کر سکتا ہے پر قرآن و سنت چ اللہ دی قسمیں نقص نہیں دعا کرو ایک کھرا مسلک اللہ ہر نصیب فرمائے آپ دیکھو اگے نہ پتہ کی ہوندا ایک بزرگ گل سنان لگے کہندے انہوں نے نا ایک اہل حدیث پھڑ کے نا مسیتے بن دیتا اعلان کیتا کہ لو بھابی پھڑیا کسے مسیتے بدھا کھڑا کسے ویکھنا ہے تے ویکھ لو لوگ ویکھن لی آئے بھئی بھابی ویکھیے کہو جا ہوندا ہے ویکھ ویکھ کے نا ایک بڈھی جمائی وہ بھی ویکھن آئی ویکھ ویکھ کے کدی تاں ویکھے کدی ہیٹھاں ویکھے تے ویکھ ویکھ کے آندی پتر نال ہی مان دے تو تاں مینوں بندہ ہی لگنا ہے وہ مائی نے سمجھا بھی بھابی گھرے بندے نہیں ہوندے اللہ تے ہن الحمدللہ ہن لوگ بھی سمجھ گیا ہن لوگ بھی سمجھ گیا بھی کوئی گل ہے وے لوگ اہل حدیث تاں ہوندے نے پھردے نہیں اہل حدیث ہوندے نے یہ اللہ دی مدد ہے اللہ دی قدرت دے نظام نے آپ دیکھو مسجد پا کے تے مسجد بھی ہوئے جی پہلی اٹ میرے نبی نے اپنے مبارک ہتھاں دے نال رکھی بابے شمشام نے لکھا نا اور جیڑی مسجد تیرے پیغمبر دی جیڑی مسجد تیرے پیغمبر دی او دی ریس کی طاقت امبر دی اور جتے ایک نمازوں ملن کئی اوتے سینکڑے نمازاں گزران نو جی کردا اللہ مدت ہو گئی ہے عاشق دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے پھر کے اللہ پھیریاں پان نو جی کردا
او مسجد جدی پہلی اٹ جگاں دے پیر نے آپ رکھیے، او مسجد جدی تقوی دے اوتے بنیاد ہے، او مسجد جدی دوسری اٹ سیدنا صدیق اکبر نے رکھیے، او قیمتی مسجد اللہ دے پاک پیغمبر دے صحابیاں نے اے پلید بندہ پاک مسجد دے تھمے نال بدا ہے تے دن چڑھیا نا تے اللہ دے نبی نو آندے نے سونیا مسیتے آ کے دیکھو نا ایک شکار بندہ کھڑا ہے، ذرا دیکھو تے صحیح رسول اللہ تشریف لیا ہے، آمنا دے لال ویکھدے نے، آپ فرماندے نے اے میرے صحابیو پتہ ہے بندہ کون ہے؟ یا رسول اللہ کوئی پتہ نہیں کون ہے۔ آپ فرماندے نے اے تے اوہی ہے جدے بارے چ میں آرڈر جاری کیتا سی جتھے مل جائے اوتھے ہی مار چھڑنا ہے، پر ہن نہیں او ویلے لنگ گئے نے، ہن میرے نبی دی بات سن لے۔ آپ فرماندے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے دے لئی کوئی بندہ روٹی نہ لے آئے، کوئی بندہ دودھ نہ لے آئے، صحابہ کہندے نے سونیا اینو بھکھیاں مارنا ہے۔ آپ فرماندے نے نہیں نہیں اے دی روٹی آئے گی تے محمد دے گھروں آئے گی صلی اللہ علیہ وسلم، اور اے دلی روٹی آئے گی اما عائشہ دے ہتھاں دی پکی آئے گی، حفصہ دے ہتھاں دی پکی آئے گی، اے دلی دودھ آئے گا محمد کریم صلی اللہ علیہ وسلم دی داتی دا چویج کے آئے گا۔ اور یار کیسا نہ بھی تو مٹھیاں مٹھیاں سنتا مل لیاں، کدی یہ سنت تے بھی عمل کریا کر، روز لوکاں کرو کھانا کدی کسی کھوایا بھی کر۔ اے میرا نبی دی پاک سیرت دی اللہ ذوالجلال دی قسمیں، نبی دی سیرت بھی اعلیٰ، صورت بھی اعلیٰ، نبی دی ذات بھی اچھی تے بات بھی اچھی۔ او دی سیرت ورگی کسے دی سیرت نہیں، او دی صورت ورگی کسے دی کسے کہنے والے کیا ہے نا، اور دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں۔ دعا کرو اللہ جنت اپنے محبوب دے گوان جگہ نصیب فرمائے۔ اللہ دی قسمیں جے گل بن گئی نا تے لطف ہی آ جان گی، گوان محمد کریم دا ہوئے صلی اللہ علیہ وسلم۔ فرماندے نے اور دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں، سونا ایہو جہا جگ وچوں لبدائی نہیں۔ سونے ساڈا کیتا سن مسلک اہل حدیث سن، فرماندے نے اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اسی تے قرآن ہی انہوں ماننے ہاں جنہوں آقا علیہ السلام نے فرمایا ہے اے قرآن ہے، اسی رب انہوں ماننے ہاں جنہوں میرے محمد نے دسیا کہ اے تہاڈا رب ہے۔ ساڈا عقیدہ ہے جو آمنہ دے لال نے دسیا ہے وہ حق ہے، جو نہیں دسیا وہ نہیں حق ہے۔ اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچوں لبدا ہی نہیں۔ او سندا جا میرے ویر، او کیا آپ خدا، کیا آپ خدا، جبریل تو جا سونے نبی نو لیا عرش سجدہ ہی نہیں۔ ایو دی سیرت بھی اللہ، صورت بھی اللہ، کیسی پیاری سیرت ہے۔ آپ فرماندے نے اے دی روٹی میرے گھروں آئے گی، ساڈے میوں اعلان کرن شام دی نماز دا سلام، پھر حضرات مسجد تے ایک پرون آیا روٹی ساڈے کاف صاحب نا، وہ کہندے میں ایک پنڈ چلا گیا تے شام دی نماز دا سلام پھریا نا تے میوں ری آکھن ایک حافظ آیا روٹی لیا جے تے آندا میں انہوں آکھیا تسی آٹے دی مہرا پاندے جے، اج میں تواڈے کولوں ہی کھانی، تسی بچ رہو گے میں بھی بچ رہاں گا۔ اور میرے بھائی اے بھی میرے مصطفیٰ دی سنت ہی، اے بھی سیرت ہی، اپنیاں نوں ہی نہیں صرف بیگانیاں نوں بھی روٹی کھلاندے سن۔ ایک کافر آیا سونیا رات رہنا، فرمایا رہ لے، آ دیکھ حضرت نے نا بکری چوہی تے دودھ پلا دیتا، ایک چوہی دودھ پی گیا، دوجی چوہی دودھ پی گیا، تیجی چوہی، 7 بکریاں میرے مصطفیٰ نے چوئیاں، 7 دا ہی دودھ پی گیا، آخر ہاتھ برکت والے سن۔ اللہ ذوالجلال دی قسمیں میرے مصطفیٰ دے اینے قیمتی ہاتھ لنگدیاں امے محبت دی بکری دے تھاناں نوں لگے 18 سال واسطے دودھ دا ڈیپو کھو چھڈیا۔ اور کوئی لب کے لیاؤ ہے ہو جا لیاؤ جی آخی جے کوئی جی نہ کٹیا ہوئے گا یا ودیا ہوئے گا، کوئی لیا کے دیکھتے صحیح میرے مصطفیٰ دیاں کوئی ریساں کر سکتا ہے؟ ایک بکری چوئی دودھ پلایا،
दूजी चोई वो भी पी गया, 7 बकरियां चोइयां ते पी गया। ये बरकत वाला दुध, बरकत वाले हथां दा धोया होया दुध। आखिर ते पेटे जाना सी ना, रात नूं इन्हें मेरे नबी दा बिस्तर खराब कर दिता ते सवेरे सवेरे नस गया। आंदा नबी ने रात भी रखिया है, रजाया भी है, आखिर बिस्तरा मैं खराब कर दिता है। नबी जुतियां जरूर मरवाएगा, अपनी तलवार भूल गया। दूर जाके तलवार याद आई, ये वापस आके देखता है अल्लाह दे पाक पैगंबर एदा गुआया होया बिस्तरा साफ कर रहे ने, एदा बिस्तरा साफ कर रहे ने। ये वेख के हैरान रह जाता है। आंदा सोनिया तेरियां बीवियां मौजूद, तेरे इशारियां ते कट मरन वाले गुलाम मौजूद, बिस्तरा आप साफ कर रहे जे। आप फरमांदे ने मैं जिन्नू कहंदा बिस्तरा साफ ते कर देंदा, पर इस वास्ते किसी नू नहीं क्या तेरा पर्दा ना ज़ाहिर हो जाए। एक ऐसा नबी है, जग्गां दे पीर आंदे ने इहदे लई कोई बंदा दुध ना ले आए, कोई बंदा रोटी ना ले आए। हाफिज इब्ने हजर रहमतुल्लाह अलैह ना इत्थे वज़ाहत करदे होए लिखिया अल्लाह दे पाक पैगंबर ना इहदे लई 7 रोटियां पका के ले आए। किन्नियां रोटियां? 7 ते नाल मग्गा दुध दा भी ले आए। हुण तां एडे एडे कप निकल पिया ना ते एडी एडियां गिलासियां आ मुसलमानों को भुखिया मारने वास्ते अल्लाह जाने किहड़े बेईमान ने कढे भी। अद्धी चटाकी चाह पवे ते अद्ध बा पानी पी फिर होर पीवोगे, पीना उन्हें तेरा कलेजा। अल्लाह सानू एक दूसरे की खैर खाई नसीब फरमाए। आ वेख मेरे मुस्तफा की सीरत मग अगे ना लोग मेहमानों दुध भी पिलाते सन, खाना खिलाने तो बाद या पहला ना दुध पिलाते सन। हुण की करिए, दुध कटिया नहीं लभदा, मेहमानों किथों लभे। अल्लाह दे नबी 7 रोटियां पका के लाए, नाल मग्गा दुध भी लिया है। ते इन्हें बिस्मिल्लाह पढ़नी नहीं सी। मुशरिक बिस्मिल्लाह नहीं पढ़ते, काफर बिस्मिल्लाह नहीं पढ़ते। आमना दे लाल फरमांदे ने जेड़े खाने उत्ते बिस्मिल्लाह ना पढ़ी जाए शैतान नाल खांदा, खाना भी बेबरकत है। खांदा है कि नहीं? आ बाबियां कोलों पुछ के देख लो, किसी बाबे नूं खड़िया करके देख लो भी बाबा ईमान नाल दसी कदी हुक्का पी के रजे हैं, या कोई नौजवान आके भी मैं सिगरेट पी के रजिया। क्योंकि बिस्मिल्लाह तू नहीं पढ़नी, बिस्मिल्लाह नहीं पढ़ी जिन्नियां मर्जी फूकी जा, हुक्का जिन्ना मर्जी पीती जा, की रज जाए। तो जे कदी बिस्मिल्लाह पढ़ना तो खौरे गल बन ही जाए। पर नहीं, बंदे आंदे ने मौलवी जी हुण हुक्का पीन लगे बिस्मिल्लाह पढ़ी। अल्लाह ये हुक्के दा ते एडे कई शौकीन हो गया। एक साडे बुजुर्ग नूं मौलवी साहब ने एक बाबा पुछन लगा, मौलवी जी तुसीं आंदे हो जन्नत च अल्लाह ने हर शै देनी, भला हुक्का भी उत्थे देगा? ते मौलवी साहब आखन लगे बाबा अल्लाह हुक्का भी देगा। बाबा बड़ा खुश होया। मौलवी साहब कहने लगे बाबा जी गल सुनो, हुक्का रब देगा पर अग धरन वास्ते दोज़खे जाना पैना करना है। ते तू उत्थे गया ना, उन्हें आना झट झट की फाया पाई इत्थे ही रह। इस वास्ते भराओ ईमान नाल सच्ची तौबा कर लो, मैनू खतरा है कि मुहम्मद करीम के दीदार कोलों महरूम ना रह जाओ। अल्लाह अपने मुस्तफा दियां ख्वाब च ज़ियारतां करवा देगी। अल्लाह के नबी ने 7 रोटियां रखियां ते वो भी खा गया, मग्गा दुध दा भी पी। उंज भी ना एक होर गल जे, मुशरिक उंज भी बहुता खांदे आ। हदीस अल्लाह के रसूल दी, मोमन एक आंदर थानी खांदा है ते काफर 7 आंदर थानी खांदा है। ये रसूला दी हदीस ते तुसीं वेखे नहीं, कई मुशरिकां दे ने ईमान नाल इत्थे ढिड हुंदे ते फिर सानू ला ला के गल्लां करदे आ। पता की आंदे आ, तुहानू लगा इश्क दा तीर नहीं, ताइयों किस्मत दे विच खीर नहीं। ते मैं भाबियां नूं आना तुसीं सानू खाओ ते लोग ये ते ना कहन। अल्लाह दे पाक पैगंबर ने 7 रोटियां लियाए, ये भी खा गया, मग्गा भी पी गया। शाम पई ना रसूला ने फरमाया परौना वावा है 7 फिर लिया, भी चौधरी सी, परौना वावा है 7 फिर लियाए, वो भी खा गया, नाल मग्गा दुध भी पी गया। अजे कैदी है, कैदी नूं पता नहीं हुंदा भी मैं मरना है कि छुटना है। ये आजाद हुंदा ते फिर मेरा ख्याल है भी 14 खांदा। दूसरे दिन ना अल्लाह दे नबी फिर 7 पका के लियाए, यानी कि पहले दिन भी 14, दूसरे दिन भी 14, 3 दिन भी 14, नाल सुबह शाम मग्गा दुध ते 3 दिन रजा के ना अल्लाह के नबी ने फरमाया ओ समामा इब्ने उसाल जा बुखारी खोल के देख। आप फरमाते ने जरा ता वेखते सही मैं मुहम्मद ही सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ए शहर मदीना, मैं मदीने वाला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ए शहर मदीना। केड़ा मदीना? बाबा जी ने आख्या ना, फरमांदे ने जदों कंधां दिसन मदीने दियां
اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد تے بغض تے کینے دیاں پاواں رگڑ مجائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے اگے گل سنن والیاں فرماندے نے اور جدوں روزہ اطہر نظر پوے جڑے حج کر کے منظر دا انہاں نوں پتہ ہے اللہ تانوں سارے نوں لے جائے اچھی آمین کہہ دو اے او آمین نہیں فرماندے نے جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے او بے نور اکھاں نو نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے تے جدوں مکے دی واری آئی اہل حدیث دا بزرگ تڑپ گیا مولانا سامرم حج کر کے نا تے بیت اللہ دے سامنے کھلو گئے تے آندے پتہ کی آ اوے اللہ شاید ہن میں تھوں آیا نہیں جانا بڈھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل وی تے میں تھوں منایا نہیں جانا تے کی آندے نے اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری موسم آئے گا نا اللہ پر میں ویکھیا کئی ایسے حاجی ہاں وہ ٹول دی تھاپ تے حج کر لی جاندے اگے کے ٹول والا ہوندا ہے پتہ کرین کی گل ہے کہ جی حاجی صاحب چلے نے ایئرپورٹ تے اللہ انہوں ہدایت دی نصیب فرمائے ہونے ہی سنت دی خلاف ورزی ہونے ہی بابا جی آندے نے اے جدوں ویندا اے کر دے اج دی تیاری اگوں کھمب لواں کس دے تے ماراں اڈاری اینو ریج مکے مدینے دی بھاری بلاواں کیویں ولایا نہیں جانا تو آپے ہی عہدے تے احسان کر دے تو آپے ہی عہدے تے احسان کر دے اے دے مکے رہن دے سامان کر دے حکومت رعایا نو فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا اللہ شاید ہن میں تھوں آیا نہیں جانا پر چھندا دل وی تے میں تھوں منایا نہیں جانا نعرہ تکبیر اللہ حبیب اللہ حبیب اللہ دے نبی فرماندے نے اوے سمامہ ابن اسال میں محمد کریم صلی اللہ علیہ وسلم اے شہر مدینہ ہے اے سمامہ بو کے آندا ہے اللہ دے نبی نو آندا ہے جے مینوں رہا کرنا جے تے جلدی رہا کرو جے مارنا جے تے جلدی مارو میں کو کمیاں دا باز تھوڑا میرے وارث بدلہ لین گے تے اونج گل سن لے نہ مینوں مدینہ چنگا لگدا نہ مدینے والا چنگا لگدا تے بابا جی نے اتنے عجیب بات لکھی فرماندے نے اور سے دیو دی تے ترس آیا سرکاراں نو قرآن نے جو آکھیا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ لیکن اللہ نے قسمہ کھا کھا کے فرمایا ہے اللہ پاک فرماتے ہیں نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم کتے اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا
کتے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین اور سیدے او دی تے ترس آیا سرکاراں نوں کھول دے او رسیاں حکم دے دتا یاراں نوں گھر نوں جاوے ملے اے دوستاں یاراں نوں مارن سرداراں نہیں جے عادت سردار دی چوک حبیب والی سینے نوں ٹھار دی فرمایا کھول دو رسیاں آزاد ہو گیا نہیں تو چاہیے چانج سی نا یہ جتیاں مروان دے آپ فرمان دے ذرا طبیعت صحیح کرو پر اللہ ذو جلال دی قسمیں او میرے نبی نو تے کو پتھر مار جاتے بدلا لین لی تیار نہیں صفا پہاڑی تے بیٹھے نا ایک دن رسولہ نو ابو جہل نے گالاں کڈیاں پتھر مارے زخمی کر دیتا ایک بی بی نا یہ سارا ماجرا دیکھ رہی ہے سردار حمزہ رضی اللہ عنہ ہو ان قریب بننے والے رضی اللہ عنہ ہو یہ شکار کھیل کے آئے نا تے بی بی نے بولی ماری تانا ماریا آندھی ہے ایدو تے کسی قریشی مر گئی چنگے سردار حمزہ فرماندے نے بی بی گل کی ہے اے بی بی آندھی ہے اج ابو جہل نے نبی نو بڑا ماریا ہے گالیاں بھی بڑیاں کڈیاں نے جے سردار عبداللہ اج زندہ ہوندا میں ویکھدی محمد صلی اللہ علیہ وسلم نو کون گالیاں کڈدا آخر تے خون سی نا حضرت حمزہ نال نا میرے نبی دیاں رشتہ داریاں بڑیاں سی ایک تے سکے چاچا سن خون دی رشتہ داری تے ایک جیڑی لونڈی دا دودھ میرے مصطفیٰ نے پیتا سی نا سردار حمزہ نے بھی اسے دا ہی پیتا سی خون دا بھی رشتہ دودھ دا بھی رشتہ تے ہور ایک اسلام دا بھی رشتہ بننا والا ہے تیرے بڑا جوش آیا سردار حمزہ نو ابو جہل جا کے نا حرم دے ایک پاسے ساتھیاں چ بہ کے پھڑا مارے پیا اج میں نبی نو بڑیاں گالیاں کڈیاں نے اج نبی نو بڑیاں گالیاں کڈیاں نے پتھر مار کے زخمی بھی کیتا یہ بدری دکھان دیا اس واسطے رسول اللہ نے فرمایا نا موسیٰ نبی دا فرعون مرن لگیا نیو گیا قرآن نے دسیا فرعون نو دو کو گوتے آئے نا تے پڑھنا شروع کر دیتا آمنتو انہو لا الہ الا الذی آمنت بہی بنو اسرائیل قرآن کہندا ہے جدوں فرعون نو گوتے آئے تے کلمے دی رٹ لانی شروع کر دیتی آمنتو انہو لا الہ الا دیکھیں نا تسی ویکھدے ہو گے کئی بندے جیوندیاں نماز نہیں پڑھتے کلمہ نہیں پڑھتے پر یہ جدوں میت جا رہی ہو نا وہ ادھروں آتا کلمہ شہادت تو ادھروں پڑھنا اینا بھی نہیں اسی کہنا حج کرنے واسطے اللہ پاک سارے نو توفیق عطا فرمائے دل کیتا جیڑی قبرستان ہے بقی قبرستان جنہوں جنت البقی کہندے نے بقی قبرستان اے دے اندر جائیے تے صحابہ کرام دی قبراں دیکھیے علامہ احسان علی ظہیر مرحوم اللہ انہاں تے کروڑا رحمتاں نازل فرمائے اودوں نویں شہید ہوئے سن دل کیتا بھی جائیے جنت البقی ایتھے دو صحابہ کرام دی قبراں دیکھی ایویں تے جان نہ دین ایک ساتھی اور سی اساں ایک میت نوں نہ موڈا دتا تے او بقی چلے گئے تے اوتھے بھی نا ایک پاکستانی ہور اوتھے بھی آ کے کلمہ شہادت میں پڑھا انہوں نے بھی کلمہ شہادت یعنی کہ جیوندیاں پڑھنا نہیں پڑھنا تے مویاں تے وڈے وڈے کلمے لکھ کے لا دیتے ہیں اللہ پاک جیوندیاں کلمہ پڑھن دی توفیق عطا فرمائے آپ فرماندے نے موسیٰ نبی دا فرعون مرن لگیاں نیو گیا پر میری امت دا فرعون مر لگیاں بھی آکڑیا رہا جدوں مریا نا ابو جہل قتل ہویا تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اے گئے نا تے ویکھیا لاش ابو جہل دی پئی ہے تے انج کر کے جا کے نا تون دے اوتے پیر رکھ دیتا تے ابو جہل آندا کون ہے عبداللہ بن مسعود نے رضی اللہ عنہ میں کہیا میں عبداللہ ابن مسعود او جڑا مکے تہاڈیاں بکریاں چراندا ہوندا سی او تے کہندا فتح کناں نوں ہوئی حضرت عبداللہ نے میں کہیا اللہ نے اپنے مصطفیٰ نوں فتح عطا فرمائی ہے تے تانوں ذلیل کیتا ہے تے ابو جہل آندا ہے موت حیاتی دی کشم کاسے آندا ہے کی کرن لگا ہے تے عبداللہ ابن مسعود آندے نے میں تیری تون لان لگا تے پتہ کی آندا ہے اے مر رہا بے ایمان آندا ہے تھلیو رگڑ کے وڈی تھلیو رگڑ عبداللہ ابن مسعود نے میں آخیا کیوں آندا سریاں چ میرا سر پیا ہوگا معلوم تو ہوگا کسی چودھری کا سرا پیا ہے یعنی کہ مرن لگیاں بھی آکڑ نہیں چھڈی
اے پھڑاں پیا ماردا ہے آندا اج میں نبی نو بڑیاں ہی گالیاں کڈیاں نے اج میں نبی نو پتھر بھی مار چھڈیا ہے سردار حمزہ گئے جاندیاں سر چ کمان ماری تے نال دھمکی بھی لا دتی آپ فرماندے نے اوے ابو جہل سن لے اج تو بعد جے کر ظلم کماویں گا اج تو بعد جے کر ظلم کماویں گا طرف محمد جے کر اکھ اٹھاویں گا او جان لئی میرے کولو جتیاں کھاویں گا چمڑی ہدیڑاں تیرے گندے شریر دی سن لے اج تو بعد میرے بھتیجے نے کچھ کیا ہی تے یاد رکھ لی بدلا لے کے نا تے واپس آ گئے تے میرے تیرے پیرو مرشد نو آ کے آندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم خوش ہو جاؤ آپ فرماندے نے چاچا جی کادی خوشی آ کی گل ہے مسلمان ہو گئے اگر مسلمان سے نہیں ہویا انج تہاڈا بدلہ لیں جنہ ابو جہل نے مارے ہیں گالیاں کڈے ہیں تے آمنہ دے لال پتہ کی آندے نے اللہ اکبر اللہ قرآن نے ایویں نہیں آکھیا عزیز علیہ ما عنتم حریص علیکم اللہ دے نبی فرماندے نے اے میرے چاچا جی سن لو انج تے تو پاویں سارے اوے کافراں نو مار دے انج تے تو پاویں سارے کافراں نو مار دے میں نہیں راضی پاویں مکے نو اجاڑ دے جے کرنا ہی راضی مینو تا پھر کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی تھوڑی دیر سوچیا تھوڑی دیر تے سوچ کے نا پرے کھلو کے سردار حمزہ سوچ رہے ہیں تھوڑی دیر سوچ کے نا تے سامنے آ گئے تے آندے پتہ کی نے فرماندے نے او جے انج تو راضی میرے سونیا تاریا جے انج تو راضی میرے سونیا تاریا کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا اوے اللہ والی بولی کال جے ٹھار دی اسی تے خوش ہونے ہیں نا آنے مکان ویک جائے پلاٹ ویک جائے دکان ویک جائے پر شریک کو بدلہ ضرور لا کے چھڑنا گے لیکن میرے نبی آندے نے چاچا میں تے معاف کر لی آیا بدلے لین لی نہیں آ اللہ اکبر اللہ اللہ دے نبی نے فرمایا آزاد کر دے رسیاں کھول دیتیاں آزاد ہو گیا یہ مسجد نبوی چ نکلیا نا تے باہر ہی نال ایک کھجوراں دا باغ سی اوتھے جا کے نا تے سوچن لگ پیا بھئی جویں میں سختیاں کردا رہیا میں اوکھا ہوندا رہیا نبی کریم اخلاق نال پیش آندے رہنے معلوم ہوندا ہے اے نبی سچا ہے اے اخلاق دس رہیا سچا ہے اللہ سانو میں میٹھی زبان نصیب فرمائے اللہ اکبر اللہ میرے بھائی یہ کہندا ہے نبی سچا ہے اوتھے غسل کیتا کپڑے گج پا لے تے پھر مسجد نبوی چ آ گیا تے یاراں نے دسیا سونیا او جنوں آزاد کیتا سی نا او پھر آ گیا ہے آپ فرماندے نے اوے چودھری ہن کیویں آئے چودھری سماما ہن کیویں آئے اے میرے نبی نو آندا سونیا جان جوگا چھڈیا جو نہیں جے جان جوگا چھڑیا نہیں جے کیویں جاواں او سبقت اللہ دے رنگ چ رنگ دتا جے اپنی او جڑی اخلاق دی پٹھی چ پا کے میرے تے رنگ چڑھا دتا جے ہن اترے گا نہیں ہن کہندا ہے مینوں کلمہ پڑھا کے مرید بنا لو صحابی بن گیا گل سنن والی آ صحیح بخاری چ لکھیا ہے اللہ دے پاک پیغمبر نو کہندا ہے سونیا جدوں تک مسلمان نہیں سا ادوں تک میریاں اپنیاں مرضیاں ہن میں مسلمان ہو گیا ہن میریاں مرضیاں نہیں بلکہ تیریاں مرضیاں کلمے تو پہلا اپنیاں مرضیاں تے کلمے تو بعد کلمے والے دیاں مرضیاں بھی گل انجی ہے نا تے جے کلمہ پڑھ کے اپنی مرضی کیتی اللہ ذوالجلال دی قسم کلمے دا معنی ہی کوئی نہیں او لوگ سوچ سمجھ کے کلمہ پڑھتے سن ایک بی بی رسول اللہ کو لے آئی یا رسول اللہ مسلمان ہونا
فرمایا جی بسم اللہ ہو جا، میں تے اگے چاہنا سارا جہان مسلمان ہو جائے۔ اللہ اکبر اللہ، یہ کلمہ پڑھنی لگی ہے نا تے کہندی سونیا 2 منٹ مہلت دیا جے۔ آپ فرماندے نے کی گل ہے؟ یہ کہندی حضرت تو نہیں آنی ہے، دوڑی دوڑی گئی اپنی گوانڈن جا کے کہن لگی بھین گل سن، میں مسلمان ہون لگی تے تو ساڈا ایک مویا سی وین بڑے پائے سن، وہ تیری بھاجی میرے سر تے کھڑی، جے وین پوانے نا ہون کسے دے پوا لے، میں مسلمان ہونے لگیا، مسلمان ہونے تو بعد میں وین نہیں پانی۔ کڈی بی بی سیانی، پتہ ہے نا بھی مسلمان ہو کے پھر وین پائے تے قیامت والے دن منہ کتے دا ہوئے گا۔ اللہ صبر تے شکر دی توفیق عطا فرمائے۔ اے بی بی آدھی وین پوانی ہون، اے کہندی ساڈا مویا ہی کوئی نہیں، ایویں وین پوا لا، اے کہندی کسی جیوندے نے پا لے، ایویں سر تے باہر رکھ کے آں ہی کرنی ہے نا۔ اے بابا وہی جڑا تو وین پان دیا، وہی اما جی وین تو کرن دئی ہے، جڑا بگانیاں بویاں تے رول گیا ہے، جڑی ماں بگانے تکے کھا کے رول گئی، ہن مر گئی تے سر تے باہر رکھ لی۔ اللہ بڑھیاں دی قدر دی توفیق عطا فرمائے۔ اے میرے نبی نو آندا ہے سونیا کلمے تو پہلا میریاں مرضیاں سن، ہن تیریاں مرضیاں نے۔ اتوں آواز آندی ہے اے میرے نبی نو منن والے ہو، آ 4 دن دی زندگی میریاں مرضیاں کر لو، میرے محبوب دیاں مرضیاں کر لو، جدوں میرے کول آؤ گے کروڑاں سال میں تہاڈیاں مرضیاں کراں گا۔ اے کہندا سونیا مکے چلیا ساں تہاڈے یار پھڑ کے لائے نے مکے، حالانکہ مکے جانا کوئی گناہ ہے؟ مکے جانا تے نیکی ہے۔ بیت اللہ تے 120 رحمتاں روزانہ نازل ہوندیاں نے، تے جے بیت اللہ چ ایک نماز جماعت نال پڑھیے اللہ دی قسم لاکھ نماز دا ثواب ملتا ہے۔ تے جے ایک دن رات 24 گھنٹیاں چ 5 نمازاں کوئی بندہ بیت اللہ تے جا کے 5 نمازاں جماعت نال پڑھدا ہے، اللہ دے نبی دے فرمان دے مطابق او دے نامہ اعمال 1 کروڑ تے 35 لاکھ نمازاں دا ثواب درج ہو جاندا ہے۔ اندازہ تے لاؤ 1 کروڑ 35 لاکھ نماز جے 5 نمازاں جماعت نال ادا کرے، پر کئی حاجی اوتھے بھی جا کے اندر پے رہندے۔ اللہ پاک سانو جوانی چ حج کرن دی توفیق عطا فرمائے۔ 120 رحمت بیت اللہ تے نازل ہوندی روزانہ 120، پتہ کنا واسطے؟ 60 رحمت انہاں واسطے جڑے بیت اللہ دا طواف کردے ہیں، 60 رحمت تے 40 رحمتاں انہاں واسطے جڑے بیت اللہ اندر نمازاں پڑھدے آ، تے 20 رحمتاں جڑے نہ نمازاں پڑھن جوگے آ نہ طواف کرن جوگے آ۔ ساڈے پاکستان دے بڈھے اے بیٹھے ہی ویکھی جان، اللہ دے نے 20 رحمتاں پھر بھی تواڈے تے نازل کر چھڈی جانے۔ اللہ تے اللہ دی قسمیں اوتھے جیڑی دعا کریے رب موڑدا نہیں جے، جیڑی دعا کریے صحیح دعا ہوے تیری رزق حلال دی حج ہوے اللہ کبھی موڑدا نہیں۔ حضرت عباس نا رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دے چاچا جی سن، تے اللہ دے پاک پیغمبر تو نا عمر چ صرف 3 سال وڈے سن، 3 سال تے بچپن چ نا حضرت عباس گم ہو گئے رضی اللہ تعالی عنہ، تے انہاں دناں چ نا مکے دی جڑی آبادی سی نا اے تقریباً 12 میل دے اندر سی، کوئی اس طرح آبادی سی 2 کراس پہاڑی تے 4 کراس پہاڑی تے 10 کراس پہاڑی تے، اگر کوئی بچہ گم ہو جاتا سی نا تے جلدی ملتا نہیں سی۔ حضرت عباس گم ہو گئے، لوگ لب لب کے تھک گئے تے عباس نہ لبے، تے میرے تیرے پیرو مرشد دادی صاحباں عباس دی اما جی پتہ کی کیتا؟ ساڈے مسلمان نا بس لیاون نا رب بس دے یا ویگن دے یا کار دے تے پتہ کی آندے آ کالا بکرا اتنے لال کر کے آئیے یا دیکھ بلے شاہ دے کے آئیے، پر ویکھ لیں میرے محمد دی دادی صلی اللہ علیہ وسلم پتہ کی آندی جا کے جناب اما جی نے انج کر کے کعبۃ اللہ دی دہلیز نو ہاتھ پا لیا، بیت اللہ دی دہلیز نو ہاتھ پا کے تے اما جی کہندیاں نے ایس کر دیا سچیاں ربا، گل سننے والی آندیاں نے ایس کر دیا سچیاں ربا میرا عباس نہیں پیا لبدا، میرا عباس گم ہو گیا ہے، اللہ جے میرا عباس لب جائے تے میں تیرے بیت اللہ اتے غلاف چڑھا چھڑاں گی۔ پہلا غلاف کوئی نہیں سی، پہلا بیت اللہ تے
غلاف نہیں سی. اما جی نے نظر منی فرماندیاں نے انج کر کے بیت اللہ دی دلید پکڑی ہوئی ہے. اور پتہ کیویں فرماندے نے تیرے کعبے سندے بوے دی دلید چملاں تیرے کعبے سندے بوے دی دلید چملاں حجر اسود سنے ایک ایک چیز چملاں ردیاں ترکاری لاگے ہو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے. اور تیرا بوا چھڈ کتے جاواں. ابو سفیان سوری بیان کرتے ہیں رحمت اللہ علیہ کہندے نے میں بیت اللہ دا طواف کر رہا سی میرے پیچھے پیچھے نا ایک حاجی صاحب وہ بھی طواف کر رہے سن تے میں بھی پڑھدا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. وہ حاجی صاحب بھی پڑھن لبیک اللہم لبیک اتوں نام لے کے او دا اس حاجی دا نام لے کے آسماناں تو آواز آوے تے آواز کی فاخرج من بیتی فاخرج من بیتی. اوے میرے گھر وچ لبیک پڑھن والے آ میرے گھروں نکل جا میرے گھروں نکل جا فاخرج من بیتی. تے اے ابو سفیان سوری رحمت اللہ علیہ آندے نے میں پیچھے منہ کر کے آکھیا میں کہ حاجی جی تہاڈا نام کی ہے. تے حاجی صاحب نے نا اوہی نام دسیا جیڑا آسماناں تو آ رہا سی. تے آندے نے میں انہوں آکھیا جدوں گھر والا کہہ رہا ہے اوے میرے گھروں نکل جا اوے میرے گھروں نکل جا تو سگوں اچیا نا لبیک اللہم لبیک. یہ آندا ہے حاجی جی اے میں بھی سن رہا میرا نام دی آواز آ رہی میں بھی سن رہا گھر والا کہہ رہا ہے میرے گھروں نکل جا پر مینوں اے دس میں یہ گھر چھڈ کے جاواں کتھے. جدوں عقیدہ ہو جا ہوے اللہ دی رحمت دے دروازے کھل جاندے ہیں. اے پتہ کی کہہ رہا ہے زبان حال نال تیرا بوا چھڈ کتے جاواں میرے مالکاں تیرا در چھڈ کتے جاواں میرے خالقاں میرا تیرے بنو کوئی نہیں ہو سچے مالکاں مینوں اپنے ہی بوے وچ پیار رہن دے مینوں اپنے ہی بوے وچ پیار رہن دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے. اے ٹھیک ہے میں تیرے بوے وچ پھبدا نہیں اے ٹھیک ہے میں تیرے بوے وچ سجدا نہیں جڑا سجدہ تینوں لے کے او میرا سجدہ نہیں پر لڑی ہنجواں سمسام نو پرو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے. دلیز بیت اللہ دی پڑی ہوئے تے سینہ لگیا ہوئے بیت اللہ دے سینے نال اللہ دی قسمیں ٹھنڈ پہ جاندی ہے اللہ نصیباں چ فرمائے گا. اے اما جی نے بیت اللہ دی دلیل بڑی ہاں دی اللہ عباس نہیں پیا لبدا تے جے لب گیا نا بچھاڑ گلاف چڑھاواں گی بیت اللہ سبحان. حضرت عباس لب گیا اور نیت جو صحیح سی نظر صحیح سی عباس لب گیا تے مائی صاحبہ نے نا پھر بیت اللہ تے غلاف چڑھایا تے موجودہ حکومت اللہ انہوں قائم دائم رکھے انہوں نے خالص ریشم دا بنا کے تے قرآن دیاں آیتاں سننا لکھا کے بیت اللہ تے غلاف چڑھا چھڈیا. اللہ اکبر اللہ میرے بھائی مطلب ہے بیت اللہ والے ویکھی جا رب دی رحمت نازل ہوئی جائے گی. اس ماما ابن وصال میرے نبی نو آندے نے سونیا مکے چلیا سا جاواں کہ نہ جاواں آپ فرماندے نے جم جم جا گیا نا تے چودھری استقبال لی ہے ملے سلام علیکم ہوئی ملے گی لینا تے آکھن لگے اے مکے دے چودھری آکھن لگے سماما سنیا یار تو سبھی ہو گئے بے دین ہو گئے او پیو دادے دا دین چھڑ دیتا ہی تے نال ہی کہندے نے سماما تو تے ریاون لی کلمہ پڑھیا ہے ہن ریا ہو گیا چھڈ پرے کلمہ تے سماما دے نے او کملے او مکے والے ہو تہاڈی بھولے اللہ دی قسمیں پہلا ریا ہویا تے غلام پھر بنیا پہلا ریا ہویا انہاں آخیا پھر تو سابی ہو گیا نا بے دین آج جویں لوگ مذہبی ہو گیا. میں تے حیران کوئی بندہ نماز پڑھن لگ پیا نا تے شلوار رکھے گٹیاں تو اچھی تے داڑھی رکھ لے پوری تے لوگ پتہ کی آندے اے ہلیا پھردا اے پاگل ہویا پھردا اے جی کی گل کر. اللہ پاک ہدایت نصیب فرمائے. ساڈے کچھ لوگ نا وہ نمازاں پڑھن لگ پے داڑیاں رکھ لیاں تے جناب شلواراں چادراں گٹیاں دوچیاں لوگ نا گھراں چ پھر افسوس کرنا بیبیاں وہ ساڈے رشتے داراں بیبیاں نو آکھن اے نہیں بھੈਣ وہ پھر چنگے بھلے سن انہوں نے ہویا کی یعنی کہ اینی مت ماری شیطان دی
اللہ دے شر کو محفوظ فرمائے۔ اے مکے والے کہنے لگے اوے سماما بے دین ہو گیا ہے۔ حضرت سماما فرماندے نے مکے والے ہو میری محبت دا اندازہ لگا لینا، میرا اعلان سن لینا۔ فرماندے نے ان نبی دیاں جتیاں وچوں کنک ہاتھ آوے گی، بھیجاں گا تائیوں انجے کر سرکار فرماوے گی، قوم کفار دانا ایک نہ پاوے گی، چلے گی مرضی ایتھے احمد سردار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ فرماندے نے ہن تواڈے کول نہ چیز او آئے گی جہدے تے میرے محمد دی اجازت دی مہر لگی ہوئے گی۔ اے نجد دا بادشاہ نا نجری بابا نجد دا بادشاہ اپنے ملک چ گیا نا، سرحداں تے اعلان کر دیتا مکے والے میرے مصطفیٰ دے دشمن نے، کوئی شے نہ مکے جائے۔ صحیح بخاری چ لکھیا ہے مکے قید سالیاں پہ آ گئیاں، لوگ ہڈیاں پی کے کھان لگ پے۔ اے کہن لگے چلو نجدی بادشاہ دی محنت کریے۔ نجد دے بادشاہ کو گیا سماما بچے مر گئے آ، بیبیاں مرن ڈیاں نے، لوگ ہڈیاں پی پی کے کھا رہے نے، اللہ دا واسطہ ہی جوار کل دے، مکی کل دے، کچھ نہ کچھ کل دے۔ اے آندا پہلا مدینے اجازت لے کے آؤ۔ کیسی محبت، پہلا میرے مصطفیٰ کو اجازت لے کے یہ سارے تیار ہو پائے۔ چلو نبی پاک دی محنت کر لی، ترے ہی نے نا ایک بڈھا بابا کھونچڑ کہن لگا اوے مکے والے ہو کتنے چلے ہو؟ محمد کریم کو چلے ہو؟ شریف دے بوئے تے کیڑا منہ لے کے جاؤ گے؟ شریف دے بوئے تے تسی وہی ہو جنہوں نے 13 سال مصطفیٰ نو ستایا، 13 سال نماز پڑھنے لگن اتنے گندیاں اوجریاں پا دے، گھرے کھانا پکان لگن اتوں گند سٹ دے، کیسا میرے مصطفیٰ نو تکلیفاں دے رہے۔ اے سارے کہن لگے بابا جی پھر کی کریے؟ اے بڈھا کہن لگا انج کرو چٹھی لکھ دیو نبی کریم ملے، جے چٹھی تے کنک مل گئی تے ٹھیک ہے، نہیں تے ساڈی عزت رہ جائے گی۔ انہاں نے چٹھی لکھ دیتی میرے مصطفیٰ نو، چٹھی آمنہ دے لال کولے پہنچی، حضرت چٹھی پڑھوائی جا رہے نے، نالے روئی جا رہے نے۔ ان فوراً میرے نبی نے سماما ابن اسال نجدی والے چٹھی لکھی تے لکھیا کی آپ فرماندے نے اوے بعد بسم اللہ سنی دوستاں میرے آم، بعد سلام سنی دوستاں میرے آم، میں سنیا اے اناج مکے جامن تی گیریا، سن دیا چٹھی ذرا لائی نہ تو دیریا، بھیج دے گلا طرف مکے دے یار دی۔ تے لکھیا کی فرماندے نے اے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، اے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، پاویں نی کافر اے پر اے داد کے میرے نے، اے رب دے گوانڈی کیوں حرم دے گوانڈی کیوں بھوک نے گھیرے نے، اے ڈانیوں غصہ عادت نے کئی برار دی، چوک حبیب والی اوے پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدا، پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدا، چم چم چٹھی تائی اکھیاں تے لامدا، اخلاق نبی دا ویکھ کے عاشق ہو جامدا، اوے تن نبی دا جیرا رحمت غفار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی، بھئی چوک حبیب والی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایک دن میرے تیرے پیرو مرشد مدینے دی گلی جار دعا کرو گلیاں وکھا دے میرا ایویں نہ کیا کر میری واری نہ آوے اون جا کے کر واری بنا دے اللہ کی دعا کر اللہ انہاں گلیاں چ پھرائے اللہ دی قسمیں انہاں گلیاں دا کٹا ناک چ پہ گیا نا کور تے جدام کولو بچ جائے گا
پر قدر والوں کو قدر ہوندی. امام مالک رحمت اللہ علیہ نا مدینے دیاں گلیاں ترتے سن تے جُتی لا لیندے. لوگ پوچھتے سرکار جُتی کیوں اتار دے؟ فرماندے انہاں گلیاں 'چ میری سرکار پھریا کردی, میں جُتی سمیت پھراں تے مینوں جی شرم آ گئی. آپ مدینے دی گلی 'چ جا رہے ہیں, اللہ دے نبی ویکھدے نے ایک یہودی کھجوراں دی چھاپڑی لا کے بیٹھا ہے تے دوروں ہی آواز دیندا ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم ادھر آ جا ادھر. آپ فرماندے نے کی گل ہے؟ کہندا سرکار آ دیکھو نا کھجوراں کڈیاں بہترین نے لے جاؤ. آواز لانے تے آواز لا دی ہے نا, پاویں مچھی 8 دناں دی تازی مچھی دریاواں دے دمبے, پاویں جناب نا انہاں نے کھجوراں نو تیل ہی لا کے رکھیا ہوے نا آندیاں بڑیاں بہترین نے. اللہ اے میرے مصطفیٰ نو آندا حضرت کھجوراں لا کے. حضرت نے نا حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نا سورہ قلم دی تفسیر چ پہلا یہ گلاں لکھیاں انج کر کے نا میرے مصطفیٰ نے جیب دیکھی نا حضرت دی جیب خالی تے میرے نبی آندے نے او یہودی میرے کول پیسے نہیں, میں کھجوراں نہیں لے جانیاں. اے میرے نبی نو آندا سونیا جے پیسے نہیں نا تے ادھار لے جاؤ. اللہ ادھار لے جاؤ. آپ فرماندے میں ادھار نہیں لے جانی. تے یہودی پتہ کی آندا آندا حضرت میں تانوں ادھار دے کے چھڑنی ہے. کیسی بات؟ ساڈے دکاندار موٹا لکھ کے لان ادھار قطعی بند ہے. ہاں جی ہاں ادھار مانگ کے تے اونج ادھار ہے گا پیڑا ہی. جی ساڈے نے ایک چودھری ایک دن نا مسیتے پیا تے میں کہ چودھری کیویں پیا رہے ہیں؟ آدن کور پھر لیاؤں. آندا میں تیرے نال چلنا پر باہر تحصیلدار پھردا جو انہیں پھڑ لیا تو ذمہ تیرا ہی. میں آخیا تحصیلدار دا تیرا کی رفڑ؟ کہندا ٹریکٹر سود سے کٹایا سی اونترا کہ وہ قسطاں چھاڑ رہے ہوں مگر لگیا پھردا. میں آخیا جے جان بچی تے مسیتے ہی بچے گی. یہ ہے ادھار. اینا مسلمانوں تے یقین موت ادھاری لبے تے رہن دیتی سر دے پھردے. دعا کرو اللہ دین واسطے سر دین دی توفیق دے. اللہ دے نبی فرماندے نے اوے یہودی میرے کولے پیسے نہیں, اے دا مطلب ہرگز نہیں اللہ کولے میرے مصطفیٰ دی کچھ نہیں سی. ہرگز مطلب نہیں, اللہ نے تے خود پیشکش کیتی. اللہ پاک فرماندے نے اے میرے سونے نبی آنکھیں تے اود پہاڑ نو سونا بنا دیاں. اود پہاڑ تیرے نال لگا پھر جتھے لوڑ ہوے کٹ کے انہاں کو ویچ لیا. اللہ دے نبی نے یا اللہ نہیں اشبہ یومن پاجو یومن, ایک دن رجائی تے ایک دن بھکھیاں رکھی. امی ایسا دیاں نے ساڈیاں چڑیاں تے 40 دن اگ نہیں سی بلدی. 40 دن تے کھجوراں کھا کے پانی پی کے گزارا کر لیندے. آپ فرماندے نے او یہودی میں کھجوراں نہیں لے جانیاں. اے میرے نبی نو کہندا ہے میں تانوں دے کے ہی چھڈنیاں نے تے نال ہی کہندا ہے جاؤ 10 دناں نو پیسے دے دیا جے 20 دناں نو پیسے دے دیا جے. اللہ دے پاک پیغمبر کھجوراں لے جاندے نے. اے یہودی خود ہی بیان کردا ہے حضرت ایک جنازے تو واپس آ رہا سن, میں انج کر کے اللہ دے نبی نو باہوں پھڑ لیا. میں کیا محمد ایتھے پیسے سٹو صلی اللہ علیہ وسلم. آپ مسکرا کے فرماندے نے او یہودی اجے تے تیرا وعدہ ہی نہیں آیا. یہ کہندا وعدیاں نو میں نہیں جاندا, میں تے پیسے لینے نے. جدوں یہ گل دا پتہ لگیا صحابہ کٹھے ہونے شروع ہو گئے. یہودی بیان کردا ہے جویں جویں نبی دے یار کٹھے ہوئے میں گرم ہوندا گیا پر محمد نرم ہوندا گیا. میں کیا تہاڈا خاندان یہ ہو جائے پیسے لے کے پھر جاندے ہو. حضرت دے چہرے تے اللہ دی قسم غصے دے آثار بھی نظر نہیں آئے. ادھروں سردار عمر نے تلوار پھڑی ہوئی ہے, پتہ لگیا ہے یہودی میرے نبی نو بٹھا کے بیٹھا ہے. آ کے فرماندے نے اللہ دے پاک پیغمبر نو عمر کہندے نے سونیا جے مینوں اجازت دیو تے میں اس بے ایمان دا سر لا چھڈاں. حضرت اجازت دیو دا سر لاواں میں. تے آپ نے پتہ کی فرمایا؟ آپ فرماندے نے عمر مینوں تیرے کو توقع نہیں سی, آخر تو میں پیسے دینے ہی نہیں نا. تو اینو نہیں کچھ کہہ سکتا, مینوں کہو کہ محمد پیسے ادا کر دے. البتہ انہوں یہ کہہ دے بھی تھوڑے دن ٹھہر جا. یہ یہودی پتہ کی آندا ہے آندا عمر جے تینوں دکھ بہتے لگتے ہیں پلیوں ادا کر دے. تے عمر آندے نے میرا نبی آکھے میں پلیوں بھی دے لیتی یار. آپ فرماندے نے اے میرا عمر جاؤ اینو ایدیاں کھجوراں ادا کر دیو, بلال نو بھی نال لے جاؤ. حضرت عمر تر پیندے نے, اے یہودی نال تھوڑی جی دور گئے. آپ فرماندے نے اوے میرا عمر ذرا ٹھہر جانا. عمر کھڑے ہو جاندے نے. جگاں دے پیر فرماندے نے اے عمر جی جدو ایدیاں کھجوراں اینو ادا کر دیو اینو 10 شیر کھجوراں ود دے چھڈیا جے.
10 شیر کھجوراں ود دے دیا جے۔ حضرت عمر آندے نے سونے او کادیاں، آپ فرماندے نے جڑی غصے چ آ کے اینو دھمکی لائی تیرا سر لا دیاں ایدا ازالہ ہو جائے گا، اے یہودی اسی طرح ہو جاندا ہے۔ آندا ہے عمر مینوں سیاںیاں نہیں ہو، میرا نام زید یہودی ہے، میں یہودیاں دا بہت بڑا عالم ہاں، میں تورات دے اندر پڑھیا ہے اس نبی نو غصہ آندا ہی نہیں، وہ متھے تے وٹ پاوندا ہی نہیں۔ اج تجربیوں گل سچی ہو گئی ہے۔ کہندا عمر جی سن لو او کھجوراں وی تہاڈیاں تے میں وی تہاڈا، او کھجوراں وی تہاڈیاں تے میں وی تہاڈا، اشہد ان لا الہ الا اللہ عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ ایک صحابی آیا رسول اللہ کو، یا رسول اللہ روزہ رکھیا سی، بیوی کو چلا گیا، فرمایا 60 پھر اور رکھ۔ کہندا حضرت ایک تے رکھیا نہیں گیا، 60 کیویں رکھیے؟ آپ فرمایا 60 بندیاں نو کھانا کھلا دے، 60 مسکیناں نو۔ کہندا سرکار کرے کھان نہیں مسکیناں نو کتوں کھلاواں؟ فرمایا پھر بہ جا۔ نبی نے کڈیا نہیں اپنے دربار وچوں، اپنی مسجد چوں کڈیا نہیں، اے نہیں فرمایا جا پھر میں کی کراں، فرمایا بہ جا بیٹھا ہے۔ ایک اور صحابی نے ٹوکرا کھجوراں دا بوری کھجوراں دی چکی ہے، یا رسول اللہ آ صدقے دیاں جتھے مرضی ونڈ دیو۔ تو میں ہمیں پتہ کی آکھنا سی، ادھر ہی سٹیا اتوں دی ہو۔ پر آپ فرماندے نے کتنے مسئلہ پوچھنے والا، سرکار بیٹھا وا، حضرت بیٹھا، حل کرو جائیے۔ آپ فرماندے نے آ ٹوکرا سر تے چک لے، مدینے دیا غریباں چ کھجوراں تقسیم کر دے، اللہ تعالیٰ گناہ معاف کر دے گا۔ انہیں ٹوکرا سر تے چک لیا، کدی اوتھے کھلوے کدی اوتھے کھلوے۔ آپ فرماندے نے اوے تقسیم نہیں کرنا ہے۔ حضرت ایک مسئلہ اور سی، میں کیا وہ بھی پوچھنا۔ آپ فرماندے نے وہ کی کہندا حضرت جڑے میرے تو ماڑے نے انہاں نو کھجوراں ونڈنیاں نے، میرے کو امیر نے انہاں نو ونڈنیاں نے۔ آپ فرماندے نے جڑے تیرے تو غریب نے نا کھجوراں انہاں تے تقسیم کریاں نے۔ اے ڈلا دا منہ کر کے آندا حضرت میں ایتھوں ود مدینے غریب کوئی میں سب تو غریب ہاں۔ حدیث پاک دے الفاظ نے حضرت دیاں داڑھاں نظر آن لگ پیاں، مسکرائے۔ آپ فرماندے نے کیسا سیاںا بندہ ہے، نالے گناہ بخشو والے سو تے نالے پھر لے جاؤ ٹوکرا کر دے ولے۔ کیسا نبی، اوے موڑ لے جاؤ ٹوکرا کر دے ولے، او پھر لے جاؤ ٹوکرا کر دے ولے، تے دیر ذرا نہ لاؤ، میاں بیوی 2 مہینے رج رج کے پہ کھاؤ۔ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ بیماراں لی دعا کرو اللہ شفا عطا فرمائے، جڑے فوت ہو گئے اللہ معاف فرمائے، جنہاں نے پروگرام بنایا کاروبار اللہ برکتاں فرمائے، آ جڑے دوست تشریف لے آئے نے دور دراز تو اللہ سبنا دانا قبول فرمائے۔ تے آ قسطاں تانوں نا ظفر قسط ہاؤس کول مل سکدیاں نے، تمام علماء کرام دیاں۔ ویکھو ایڈی کڈی بہادری بھی میرے جڈے 5 6 فٹے مولوی دے بند کر دیندا ہے، تینوں چاہیے ہونے دے کول لے سکدا ظفر قسط ہاؤس۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہ اپنے محبوب دے اللہ اپنے محبوب دی امت تے رحم فرما، بیماراں نوں تندرستیاں عطا فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، جڑے فوت ہو گئے اللہ معاف فرما، اللہ ساڈے حال تے رحم فرما، اللہ جنہاں پروگرام بنایا کاروبار اندر برکتاں فرما، اللہ مولانا محمد بن اسماعیل اللہ انہاں دے ساتھی جنہاں نے محنت کیتی اللہ قبول فرما، اللہ جنہاں نوجواناں دی محنت قبول فرما، اللہ یوتھ فور دیاں نوجواناں نوں نمازاں پڑھن دی توفیق عطا فرما، اللہ جنہاں کولے اولاد نہیں نیک اولاد عطا فرما، جنہاں نوں اولاداں دے دتیاں ہی والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنا۔ اللہ تیرے جا سکی داتا کوئی نہیں، ساڈے جا فقیر کوئی نہیں، سانوں منگدا وال نہیں آوندا، تو بن منگیا ہی عطا فرما، اللہ بن منگیا ہی عطا فرما، اللہ بن منگیا ہی عطا فرما۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین الحمد للہ رب العالمین۔